شیر راوی واضح شیری بیان واضح خوشلہان حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب سٹیج دی زینت نے تے انہوں نے بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ شان مصطفیٰ. ہن میں دعوت خطاب دینا شیر راوی واضح شیری بیان واضح خوشلہان حضرت مولانا حافظ انعام اللہ عثمانی صاحب. الحمدللہ الذی لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا. اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. آمنت بالله صدق الله العظيم. کالی زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نے فلکاں تے جاون والیا فلکاں تے جاون والیا فلکاں تے جاون والیا کیا شانہ اچیاں پائیاں نے. رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا. رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا. جبرائیل دربان بنایا جبرائیل دربان بنایا نبیاں دا امام بنایا. فلکاں تو آون والیا فلکاں تو آون والیا کیا شان اچیاں پائیاں نی. ہاں کالیاں زلفاں والیا کیا شان اچیاں پائیاں نی. دشمن نے گیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے. دشمن نے گیرا پایا ہے اللہ نے پھر بچایا ہے. مٹی دا بکی اٹھایا ہے مٹی دا بکی اٹھایا ہے. دشمن دے سر وچ پایا ہے یاسین تلاوت والیا
یاسین تلاوت والیا کیا شان اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شان اچیاں پائیاں نی خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے جابر نے کھانا پکایا ہے جابر نے کھانا پکایا ہے سوہنے نے لعاب پایا ہے صحابہ نو رجاون والیا صحابہ نو رجاون والیا کیا شان اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شان اچیاں پائیاں نی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالی نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی جتنا تسی دوست احباب تشریف لے آئے ارد گرد تو آئے اللہ قدم قدم تے تہاڈی حفاظت فرمائے جنہ بھائیاں نے اس بزم نو سجایا پائی رہ محمد افضال صاحب انہ تے رفقا دوست احباب اللہ تعالیٰ سب دا پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرمائے رہ صابر صاحب باقی انہ دا گروپ جو عمرہ کرن واسطے گئے اللہ تعالیٰ انہ دا سفر دا جانا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے کمیاں کوتاہیاں کمزوریاں تے اللہ درگزر فرمائے میرے تو قبل برادر مکرم حفیظ الرحمن پوری صاحب نے بڑا ہی جامدار شاندار خطاب فرمائے اللہ تعالیٰ انہ دے علم و عمر اندر عمل اندر برکت فرمائے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے آن تو پہلا مکہ مکرمہ دے اندر دو سردار نے دو شکے پائی نے ایک دا نام ہے عمر ایک دا نام ہے مطلب عمر دی ذمہ داری ہے حاجیاں دی خدمت کرنا مطلب دی ذمہ داری ہے اپنی فیملی دے معاملات نو وکھنا ایک بار انج ہویا حج دا موقع مکے اندر کا سالی عمر شام اندر گیا شام دے اندروں کچھ روٹیاں پکوا کے لے آیا ایتھے سالن تیار کیتا شوربے والا اور او دے اندر روٹیاں پکو کے ٹکڑے بڑھا کے سٹے حاجیاں دی خدمت کیتی تے کسی نے پوچھیا یار ہے کیڑا بندہ ہے تے دسن والے نے آکھیا اے ہاشم ہے یعنی او جڑا روٹیاں دے ٹکڑے سالن جو پکو کے سانو کھوان والا اے ہاشم ہے اس دے بعد نام پک گیا ہاشم اصل نام سی عمر ایک دن ہاشم گیا سامان تجارت لے کے شام یثرب دی سرزمین تے کچھ وقت گزاریا ایک عورت دے نال نکاح ہویا اور کچھ وقت گزارن دے بعد چلے گئے شام اندر اس اپنی بیوی نو کیا کہ میں جدو واپس آیا تینو لے کے مکے چلا جاواں گا خدا دا کرنا انج ہویا شام اندر پہنچ کے غزہ شہر اندر بیمار ہو گئے بیماری بڑھ دیاں غزہ دے اندر ہی وفات پا گئے لیکن اپنے نال دیاں نو وصیت کی تھی کہ جدو واپس جاؤ میرے پر عام مطلب نو کہا جے بھی میں یثرب اندر شادی کی تھی سی اس عورت دے وچوں بیٹی ہوئے یا بیٹا ہوئے او ساڈا خاندان ہے انہوں واپس مکے لے جائے پر آنو پتا چلیا کہ میرے بھائی نے شادی کی تھی سی یثرب اندر مطلب اپنی سواری تے سوار ہویا ایتھے مدینے پہنچیا یثرب اندر ایتھے وہ بچہ جدا نام ماں نے شیبہ رکھیا کیونکہ دے سر دے وال سفید سن شیبہ سفید بالاں والا اس وجہ تو ماں نے نہ رکھ دیتا اس بچے نو نال لے آتے مکے آ گئے کسی نے پوچھیا اے مطلب دے نال کون ہے دسن والے نے آکھیا اے عبد المطلب ہے کون ہے بولو کون ہے اصل نام سی شیبہ لیکن پھر نام پک گیا عبد المطلب پھر ایک وقت آیا کہ چاچے دی جداد اور اپنے باپ دی جداد دا کلا وارث ٹھہرایا گیا پھر دعا کی دی اللہ دے سامنے اللہ مینوں زمزم دا کنواں بھی مل جائے تے میرے گھر اندر 10 پتر بھی ہو جان یکے بعد دیگر تے دے دائی جوان ہو جان تے میں ایک پتر تیرے نام تے بیت اللہ وچ لے آ کے ذبح کر دیاں گا ایک پتر تیرے نام تے منت منی کی گیتا
او بولو منت منی، بولو کی کیتا؟ ایک باری پھر بولیا جے کی کیتا؟ منت منی۔ ہن اسی تے اے آکھیا سی بھی غیر اللہ دے نام دے نہیں مننی، تسی اللہ دے نام دی چھڑ دیتی، اللہ دے نام دے نہ چل غیر اللہ دے نہیں پھر اللہ دے نام دی بھی رہن۔ اسی اے کہیا سی بھی جتھے دعا جائز نہیں اوتھے نہ کرو، اے نہیں سی کہیا بھی اکی دعا ہی چھڑ دیو۔ اسی تو کدے دعا کیتی نہیں، آنا جو دعا کران کے تے پتہ نہیں کی آکھنی۔ دعا اللہ دے کولو کرو، دعاواں تقدیر بدل دیندیاں نے، تے اللہ دے نام دی منت منیا کرو۔ اللہ دے نام دی منت اللہ نو بڑی پسند ہے، اللہ ہر بیماری دکھ تو پریشانی تو محفوظ رکھ دے۔ اللہ توفیق نصیب فرمائے، کہہ دیو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والیا امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والیا دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ عبد المطلب دے کار اندر اللہ تعالیٰ نے 10 بیٹے عطا فرمائے، 10 دے 10 بیٹے جوان ہو گئے، 10 نو نال لے لیا، بیت اللہ دے اندر آ گئے، حبل بت دے قریب آ کے کناں سٹیا گیا، کناں نامے نکلے عبداللہ دے، دوسری مرتبہ کناں سٹیا، پھر بھی عبداللہ دے نامے نکلیا، تیسری مرتبہ کناں سٹیا، پھر بھی عبداللہ دے نامے نکلیا۔ عبد المطلب آندے پترا 10 تیرا کی جوابے، ابا جی جویں تواڈا آرڈر ہے، میری جد جان حاضر ہے، میں قربان ہونے واسطے تیار ہاں۔ باپ نے آکھیا ٹھیک ہے بیٹا، فلاں دن ذبح کیتا جائے گا، فلاں دن تیری گردن تے چھری چلائی جائے گی۔ علاقے اندر خبر پھیل گئی، اپنے بھی آ گئے، بیگانے بھی آ گئے، دادکے بھی آ گئے، نانکے بھی آ گئے، تے نانکے آندے نے خبردار اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا، اسی اپنے دوترے دی گردن تے چھری نہیں چلان دینی، کوئی اور راستہ نکالیا جائے۔ اے جھگڑا ہو گیا وے، ایک کاکینہ عورت دے کول گئے نے، اے دے کولو پوچھیا گیا، انہیں کیا ایک سیٹ تے 10 اٹھ کھڑے کیتے جاویں، ایک سیٹ تے عبداللہ نو کھڑا کیتا جائے، کناں سٹیا جائے، یہ کناں عبداللہ دے نامے نکلے، اٹھاں دی تعداد بڑھائی جائے، جدو کناں اٹھاں دے نامے نکلے گا عبداللہ دی جان بچ جائے گی، اٹھ ذبح کر دیتے جان گے۔ ادھر بھی اٹھ کھڑے کیتے گئے، کناں سٹیا گیا، کناں عبداللہ دے نامے نکلیا، ادھر 50 اٹھ کھڑے کیتے گئے، کناں سٹیا گیا، کناں عبداللہ دے نامے نکلیا، ادھر 80 اٹھ کھڑے کر دیتے گئے، کناں سٹیا گیا، قرآن دادی پھر عبداللہ دینا، ادھر 60 برابر ہو گئے، کناں سٹیا گیا، تے کناں اٹھا دینا میں نکلیا، خوشی دی لہر دوڑ گئی، برادری فیملی والے راضی ہو گئے، عبداللہ دی جان بچان واتے 100 اٹھ قربان کر دیتا گیا، اور برادری اندر بڑے چرچے نے، اے او جوانے جدے بدلے اندر دے باپ نے 100 اٹھی قربان کر دیتے نے، ٹھلیانا دیا نوجوانوں، چار جڑی تو آنے والے ہو، اردگے تو آنے والے ہو، مدد مہمانو، تصور تے کرو نا پتر دی جان بچ دی ہوئے، بندہ دے کار جان دے تے چلا جائے، زمینہ وک دیاں نے وک جائے، جے دادا جادیاں نے چلیاں جائے، پر ساڑھے پتر نو کوئی دکھ نہ آوے، ساڑھے بیٹے تے کوئی پریشانیاں نہ آوے۔ عبداللہ دے بڑے چرچے نے، کوئی آن دے عبداللہ نو رشتہ میں دیاں گا، برادری وچو کوئی آن دے رشتہ ساڑھے وال کر لو۔ ایک دن عبد المطلب وہاب دے کار اندر گئے نے، وہاب دی بیٹی کھانا بنا کے لے آئیے، اجن نظرہ ماریاں نے، بڑیاں غیرتاں والی تیئے، بڑے حیاماں والی بیٹی ہے، بڑی دنات سمجھدار بیٹی ہے، پچھیا وہاب اس بچی دا نام کیے، دسیا گیا ایدہ نام آمینہ میری بیٹی ہے، آکیا وہاب کیوں نہ ہوئے، میں اپنے بیٹے وہاب دے ایدہ رشتہ لے لوا، وہاب جی میں تیری بیٹی اچھے خاندان والی، یہ میں میرا عبداللہ بھی اچھے خاندان والا، جی میں تیری بیٹی عزت والی، یہ میں میرا عبداللہ بھی عزت والا، جی میں تیری بیٹی حیا والی، یہ میں میرا عبداللہ بھی حیا والا، جی میں تیری بیٹی غیرتاں والی، یہ میں میرا عبداللہ بھی غیرتاں والا۔ اے رشتہ طے ہو گیا، شادی ہو گئی، پھر بھی بہت سارے اٹھ قربان کیتے گئے، بہت سارے جانور ذبح کیتے گئے۔ شادی دے چند مہینیاں دے بعد عبداللہ نو سامان تجارت دے کے
بھیجیا گیا اے سامان تجارت لے کے جا رہے نے تے باپ کہندا پتر جدوں شام اندر سامان فروخت کر دیوے تے واپسی دا راستہ اختیار کریں جدوں یسرب دی سرزمین تے پہنچنا وے یسرب دیاں کھجوراں بڑیاں آلہ نے اے تو کھجوراں لے کے واپس آنا اے کھجوراں مکے اندر فروخت کر دینا تیرے جان دا بھی فائدہ ہو جائے گا تیرے واپس آن دا بھی فائدہ ہو جائے گا نبی پاک دے والد محترم سامان تجارت لے کے نکلے جڑا یسرب ہے نا یسرب دا معنی ہے بیماریاں دا کار اتو جڑا بھی گزر جاندہ یا ٹھہر دا کچھ وقت انہوں کوئی نہ کوئی مرض لگ جاندہ کوئی نہ کوئی بیماری بعض لوگ اس بیماری تو شفا یاب ہو جاندے تے بعض لوگاں دی بیماری موت دا سبب بن جاندی یسرب دے اندر ایسا مرض سی ایک فضا سی ایک علاقہ ایسا سی جنی دیر تک میرے نبی نہیں آئے انہی دیر تک سی بیماریاں دا کار جدو میرے مصطفیٰ نے قدم ٹکائے پھر بن گیا رحمتاں دا کار اللہ تو انہوں دیدار نصیب فرمائے پھر کہہ دو آمین اینی آمین تو نالے نہیں پہنچ رہا ہو چیا ہو آمین اللہ سارے انہوں لے جائے میں گونٹھاں تے لے کے دروداں دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے میں گونٹاں تے لے کے دروداں دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے جدو دن چڑھی دا جدو شام پیندی اے مدنی دے روضے دوی کا نظارہ میرا بت تے ایتھے تڑپ دا بھی رہندا میرا بت تے ایتھے تڑپ دا بھی رہندا تے ہوندیاں نے میریاں نگاواں مدینے میں گونٹھاں تے لے کے دروداں دے توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے جنی دیر میرے نبی نہیں آئے بیماریاں دا کار جدو میرے مصطفیٰ آئے تو پھر کی بن گیا رحمتاں دا کار میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سامان تجارت والے لے کے تے گہنے شام اندر اللہ نے بڑا منافع تا فرمایا وے اللہ نے بڑیاں کامیابیاں تا فرمائیاں تے جدو منافع حاصل ہو گیا اے قافلے والے سارا سامان فروخت کر کے واپس نکلے نے چل دیاں یسرب دے مقام تے پہنچے نے نا عبداللہ نے آکھیا قافلے والے ہو میرے بابا نے وصیت فرمائی سی یسرب دے اندروں کھجورا لے کے آنیاں نے اس مقام تے پڑاؤ ڈال لو اے قافلے والے رک گئے کھجورا لین واتے تے ادھر عبداللہ بیمار ہو گئے تے بیماری بڑھ دیاں عبداللہ دی روح پرواد ہو گئی عبداللہ اللہ نو پیارے ہو گئے سونے رب دیاں مرضیاں نے ادھر عبداللہ وفات پا گئے ادھر سیدہ آمینہ نو خبر ہوئی اللہ تعالیٰ نے میرے یہاں فضل فرمایا اللہ تعالیٰ نے میرے ہاں کرم فرمایا وے جدو پتہ چلے آئے نا تے عورت نو جدو اللہ خیر کر دے نا ایدی حسرت اندیے سب تو پہلا اپنے خامد نو دسا اپنے سر تاج نو مبارک دے میرے خامد مبارک ہوئے اللہ نے تینوں باپ بنا دیتا وے اللہ
اللہ نے مینو ماں بنا دیتا وے اللہ نے ساڈے گھر اندر رونقاں لا دینیاں نے سیدہ آمینہ انتظار پیاں کر دیاں نے کیڑا ویلا ہوئے میرا خامد واپس آئے میں عبداللہ نو مبارکاں دیاں گی میرا خامد کنا راضی ہوئے گا میرا خامد کنا خوش ہوئے گا ادھر سیدہ آمینہ انتظار پیاں کر دیاں نے ادھر کافلے والیاں نے لاہد اندر اتارے اے سواری اگے چل پئی کافلہ اگے چل پیا چل دیاں جدو بیت اللہ دے قریب پہنچے نے نا ایک آواز دین والا آواز مار دے آندے مکے والے او جڑا کافلہ شام گیا سی ان قریب مکے آن والے ان قریب بیت اللہ اندر داخل ہون والا وے پھر کسی تاجر دا باپ باغیر آیا کسی تاجر دا پائی باغیر آیا کسی تاجر دا بیٹا باغیر آیا اے لوگ ایک دوجے نو ملن واسطے نکلے نے سیدہ آمینہ نو خبر ہو گئی عبداللہ والا قافلہ واپس آ رہے آوے تے سیدہ آمینہ تیار ہو گئیاں اج چل دیاں اس مقام تے کھڑیاں ہو گئیاں نے اے قافلہ دورو نظر آ رہے ہیں تے چائی چاندر سوچی جا رہیاں ہونگیاں اج میرا عبداللہ آئے گا میں کہاں گی میرے سر تاج مبارک ہوئے اللہ نے تینوں باپ بنا دیتا وے میرا خامد کنا راضی ہوئے گا میرا خامد کنا خوش ہوئے گا سفر دیاں تھکاوٹاں کو بھول جائے گا سفر دیاں پریشانیاں بھول جائے گا میرے خامد رو خوشیاں چڑھ جان گیاں ادھر انتظار پیاں کر دیاں نے اے قافلہ قریب آیا کتے باپ پتر نو پیا مل دے کتے پتر اپنے بابا نو پیا مل دے کتے پرا اپنے پرا نو ویلکم پیا آندے کتے بیلی اپنے بیلی نو ویلکم پیا آندے اے بی بی آمینہ سجے کھبے نظرہ مار دیاں نے اس قافلے اندر خامد نظر نہیں آیا تے پوچھ دیاں نے قافلے والے ہو میرا عبداللہ نظر نہیں آ رہے ہو میرا خامد نظر نہیں آ رہے ہو خیر تے ہے نا ایک تاجر قریب آیا اج کر کے سواری دی لگام پکڑائی آکھے علی بی بی آمینہ اے عبداللہ دا سمانی تجارت ہوئے فرمایا میرا خامد کی تھے گیا جواب ملے عبداللہ تے اللہ نو پیارے ہو گئے نے عبداللہ تے وفات پا گئے نے او تے بیمار ہو گئے سن تصور کرو نا اس دکھ دا اس عورت نو ہی پتا ہوئے جتے بدن اندر اللہ نے فضل فرمایا ہوئے پر ایدہ خامد دنیا تو ٹر جائے ایدہ سرتاج وفات پا جائے ایدہ خامد اللہ نو پیارا ہو جائے سیدہ آمینہ دے قدمات نو زمین نکل گئی داروں کے دار روئی جا رہی آنے فرما دیا نے وے عبداللہ ایک وار تے مکے آ جاندہ ایک وار تے مکے آ جاندہ میں تینوں مبارکہ دن دی تو کٹا را دی ہوندہ تینوں موت نے پکاریا تو لبہی کہہ دیتا مکے پہنچنا بھی پسند نہ کیتا اے چل دیاں کار اندر آئیاں ورخی لکھ دے نے ادھی رات دا ویلا ہونا تے بی بی آمینہ دیا کو کھلنی تے رون لگ جانا باقی رات روندیاں گزر جانی جوانو عورت دا خامد زندہ ہوئے عورت تختہ تے راج کر دیئے عورت دا خامد زندہ ہوئے ایدی ٹوری وکری ہوندی ہے عورت دا خامد زندہ ہوئے ایدہ لباسی وکرہ ہوندے عورت دا خامد زندہ ہوئے ایدی گفتگوئی وکری ہوندی ہے یہ خامد زندہ ہوئے عورت تختہ تے راج کر دیئے تے جے خامد اللہ نو پیارا ہو جائے عورت گلی دے ککھا توڑی ہو جایا کر دیئے سیدہ آمینہ نے رویا کر دیا فرمایا کر دیا سنوے عبداللہ میں تے اپنی زندگی گزار لمانگی اوکھے دن گزارا یا سوکھے دن گزارا میں تے اپنا رنڈے پا کٹ لمانگی چنگے دن گزرن یا مندے دن گزرن مینوں فکر اس بچے دیئے جدو اے بچہ دنیا تے آئے گا اپنے باپ دا چہرہ نہیں تک سکے گا جدو اے بچہ دنیا تے آئے گا باپ دا پیار نہیں لے سکے گا جدو اے بچہ دنیا تے آئے گا باپ دیاں شفقتاں تو محروم ہوئے گا جدو اے بچہ دنیا تے آئے گا انہوں سینے نال کون لگائے گا ایدے ناز نخرے
کون اٹھائے گا؟ بی بی آمینہ رویا کر دیا. ایک رات پیغام آیا نہیں بی بی نہ رویا کر. فرمایا کیوں نہ روا؟ اپنے بچے دی فکر ہے. جواب ملے آپ پریشان نہ ہو, اے بچہ کوئی عام بچہ نہیں ہے, اے بچہ کوئی عام بچہ نہیں ہے. بڑے نصیبہ والی, بڑے مقدرہ والی, بڑیاں عظمتہ والی, بڑیاں شانہ والی. ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جیدہ چرچہ مشرق اندر, جیدہ چرچہ مغرب اندر, جیدہ چرچہ شمال اندر, جیدہ چرچہ جنوب اندر. ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جیدہ تذکرہ تورات اندر, جیدہ تذکرہ انجیل اندر, جیدہ تذکرہ زبور اندر, جیدہ تذکرہ قرآن اندر. ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جیدہ تذکرہ جبرائیل کرے, جیدہ تذکرہ میکائیل کرے, جیدہ تذکرہ اسرائیل کرے, جیدہ تذکرہ اسرافیل کرے. ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جیدہ تذکرہ فجر اندر, جیدہ تذکرہ ظہر اندر, جیدہ تذکرہ عصر اندر, جیدہ تذکرہ مغرب اندر, جیدہ تذکرہ عشاء اندر. ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جیدہ تذکرہ اذان اندر, جیدہ تذکرہ تکبیر اندر, جیدہ تذکرہ نماز اندر, جیدہ تذکرہ دعا اندر. ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جیدہ تذکرہ نکاح اندر, جیدہ تذکرہ جنازے اندر, جیدہ تذکرہ قبر اندر, جیدہ تذکرہ حشر اندر. ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جیدہ تذکرہ حوض کوثر دے, جیدہ تذکرہ جنت دے بوئے دے, جیدہ تذکرہ رب دی جنت اندر. ایسا بچہ تیری گودی اندر آنے والا ہے جتوں تک خدا دی خدائی ہوئے گی اتوں تک مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی. امام کائنات جناب محمد رسول اللہ, بولو صلی اللہ, مل کے بولو صلی اللہ. دل جان جی دینا لانا ہے او دا نام محمد سونا ہے. دل جان جی دینا لانا ہے او دا نام محمد سونا ہے. کی بیس پہ کر دیو شانہ تے انہوں صدیہ رب آسمانہ تے. سونا بنے فلک دا پرانا ہے او دا نام محمد سونا ہے. دن گشر دلوں کی رل ویسے نبی امتانو اتھے بھل ویسے جنہیں کم ساڑے اتھے آنا ہے او دا نام محمد سونا ہے. صلی اللہ, مل کے بولو صلی اللہ. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. وقت گزر دیاں 9 ربیع الاول سوار والا دن صبح دا وقت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات اندر تشریف لے آئے. جدو میرے پیغمبر اس کائنات اندر آئے نے نا سیدہ آمینہ بیان کر دیا نے عام عورتاں دیاں جدو بچے دی پیدائش ہوندی ہے نا بڑے مراحل تو گزرنا پہندے, بڑیاں پریشانیاں دا سامنا کرنا پہندہ وے. پر جدو میرا سونا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات اندر آئے نے اللہ نے ہر دکھ تو منو محفوظ رکھیا, اللہ نے ہر تکلیف تو منو محفوظ رکھیا. نبی پاک دی پیدائش ہوئی تے دادگیانوں پتہ چل گیا. آیا ابو جال آیا نہیں آمینہ مبارک ہوئے اللہ نے تنوں پتر عطا کی تھے. ابو لاب آیا نہیں بی بی آمینہ مبارک ہوئے اتبات شہبہ نے آکھیا نہیں آمینہ مبارک ہوئے. ابو طالب آیا آکھیا نہیں بی بی آمینہ مبارک ہوئے. ادھر پتا چلے عبدالمطلب نو اے دوستو جان دے ہونا, بزرگو جان دے ہونا, دوترے بھی بڑے پیارے ہوندے نے تے پوترے بھی بڑے پیارے ہوندے نے. بالخصوص او پوترہ جدا باپ پہلے دنیا تو رخصت ہو جائے نا دادا اس پوترے نال بڑا پیار کر دے, دادا اس پوترے نال بڑیاں محبتاں کر دے. ادھر پتا چلے عبدالمطلب نو
دوڑ دیاں گھر اندر آئے آکھیا نہیں بی بی آمینہ مبارک ہوئے لے آپ میرا پوترا میریاں باواں دے اندر تے دینا اج کر کے سونے مصطفیٰ نو اٹھایا سامنے چہرہ میرے نبی دا تے دماغ اندر تصویر عبداللہ دی چل گئی آکھیا نہیں بی بی آمینہ تیرے پتر دا ناک تے میرے عبداللہ بھر گئے تیرے بیٹے دے ہاتھ تے میرے عبداللہ بھر گئے نے تیرے بیٹے دا چہرہ تے میرے عبداللہ بھر گئے او بہو ایویں میرا عبداللہ جدو بچپن اندر سینا ایویں سی اج نظرہ ماریاں سیدہ آمینہ رو رہی نے آکھیا نہیں میری تھی کیوں رو رہی ہے آکھیا بابا گالے وے اے جڑے مبارکہ دین آئے نے ابو جال آیا آکھیا نہیں آمینہ مبارک ہوئے ابو لاب آیا تے آکھیا آمینہ مبارک ہوئے تسی آئے تے تسی بھی آکھیا نہیں بی بی آمینہ مبارک ہوئے میں اس وجہ تو رو رہی ہوں کاش اج میرا خامد زندہ ہوندہ کاش اج میرا عبداللہ زندہ ہوندہ میرا خامد آخدانی آمینہ مبارک ہوئے اج سارے دکھی مک جاندے اج ساریاں پریشانیاں دور ہو جاندیاں میں تے اس وجہ تو رو رہی ہوں اے جڑے مبارکہ دین والے آئے نے تھوڑی دیر دے با اپنے گھرانوں تر جان گے اپنے کام نو لگ جان گے میرے لال دا پیار کون کرے گا میرے پتر نال محبتہ کون کرے گا میرے بیٹے دا خیال کون کرے گا آکھیا نہیں بی بی آمینہ غم نہ کر پریشان نہ ہو یہ تے میرے عبداللہ دی نشانی ہے یہ تے میرے پتر دی نشانی ہے میں اپنے عبداللہ تو بھی زیادہ پیار کران گا میں اپنے عبداللہ تو بھی زیادہ محبتہ کران گا میں اپنے عبداللہ تو بھی زیادہ خیال رکھاں گا سیدہ آمینہ نے ادھر میرے مصطفیٰ دی عمر 7 دن ہوئی ہے پیغمبر دقیقہ کیتا گیا برادری والے آ گئے رشتہ دار آ گئے سارے آنے کھانا کھایا جدو واپس جان لگے نے پوچھتے نے بابا جی عبداللہ دے پتر دا نام کی رکھے آجے فرمایا میں دا نام رکھے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم محمد دا مانی سب سے زیادہ تعریف کیا گیا کوئی یہودی کہے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا کوئی عیسائی آکھے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا کوئی سکھ کہے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا کوئی کافر آکھے محمد انہوں کہنا پہندے سب سے زیادہ تعریف کیا گیا آندے نے کمی دانا رکھے پتہ نہیں بڑا ہو کے کیویں دا بنے گا انج کر عبد العزا رکھ دے عبد المنات رکھ دے عبد الحبل رکھ دے فرمایا نہیں تسی میرا پوترا تکیا نہیں ہے آؤ تانوں دا دیدار کراواں اج میرے مصطفیٰ نو اٹھایا اللہ نے کیسا حسن عطا فرمایا جتنے بھی مصطفیٰ دے چہرے تے نظراں پائیاں پھر تک دائی رہ گیا مصطفیٰ نو ویکھ دائی رہ گیا انج کر کے نبی پاک دا چہرہ مبارک تکیا نالے ویکھی جا رہے نے نالے کہندے نے بابا جی ایڈا سونا بچہ آج تک ساڑیاں اکھاں نے تکیا ہی نہیں تکنا کتو سی ایڈا سونا سونے رب نے بنایا ہی بولو سونے رب نے بنایا جدو رب نے بنایا نہیں دے پھر کسی نے تکیا بھی نبی پاک نے ویکھیا تے آندے نے واقعی جی میں سب سے زیادہ تعریف کیا گیا ہے اے نام محمد سے چیرے تھی بابد ہے لوگ جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوگ جان دے پھر کہہ دیو لوگ جان دے ویک کے صورت تیری تے چن تارے لوگ جان دے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دیبم نشانی کے آئی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبد العزا
رکھدا یا عبد المناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڈے تے نزدیک اوکھا جی آ گئے اے کی نام محمد انوکھا جی آ گئے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھا تے کی نام رکھا لوک جان دے ویک کے صورت تیری تے چند تارے لوک جان دے روایت کریندہ کہ جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنوں چودویں سی تے کوئی ستارہ میں دوانوں ویکھا دوبارہ خدا دی قسم چند مدھم دسی آیا محمد دا چہرہ سونا نظری آیا لوک جان دے ویک کے صورت تیری تے چند تارے لوک جان دے اے وی سخن کملی والے سنائے ایک دن ملک دو میرے پاس آئے ایک پوچھے اے کون دوجہ بتائے اے اللہ دا پیارا محمد صدائے تا دو غانیوں تھی ترازو منگایا مینوں پکڑ ایک چھابے ویچ پایا دوجے پاسے ہور ایک بندہ بٹھا کے جو دو تولے آسی ترازو اٹھا کے میرا پاس الگ کا زمینہ لی جا کے پھر تو لے آدھا سے بندے بٹھا کے میرا پاسا پھر بھی زمین تو نہ ہلے وی بندے پائے اونا دوجے پلے وی ہانا لو ہویا اوتھے میں بارا سونا لکیتا چا پھر یو نہاڑا سونے بھی کھاتا اتانجا غلارا میرا پاسا بارا تا ایک پاسے اونا ساری دنیا چا سٹی پھر بھی اتا میری تکڑی نہ اٹھی لوک جان دے ویک کے صورت تیری تے چند تارے لوک جان ساڑا کی دا کی خالقون ولو تے اچا رحمانے پر مخلوق اندر محمد دا شانے خالقون ولو تے اچا رحمانے پر مخلوق اندر محمد دا شانے ایک پاسے ہووے جے سارا جہانے ستے زمینہ ستے آسمانے پھر بھی محمد دا ہے شان اللہ سونا کملی والا لوک جان دے ویک کے صورت تیری تے چند تارے لوک جان دے اللہ تعالیٰ جو سنائے عمل دی توفیق نصیب فرمائے اور اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تے زندگی گزارن والا بڑھائے جنہ بھائیوں نے اس بزم نو سجایا سارے بھائیوں دے اللہ تعالیٰ کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت نزول فرمائے اصل اندر سفر بھی بڑے بیانات بھی بڑے کل نکلے تے اس ٹائم کل گجرات بیان کر رہے سا پھر صبح 8-9 بجے سمندری پہنچے ہیں پھر کوئی چٹ نیند پوری کی تھی پھر جمعہ پڑھایا پھر مامو کانجڑ بیان کیتا ہوں توڑے کل کیتا تے میرا خیال ہے ٹائم بھی کافی ہو گیا اللہ توڑی محبت قبول فرمائے انشاءاللہ اللہ نے پھر موقع دیتا جدو پھر آئے نا پونا گھنٹہ کرنے اے 10 یاد رکھنے میں یاد کرایا جائے پھر 55 منٹ پورے ہو جائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ جتنے مسلمان بیمار نے گرام در ہسپتال اندر سفر اندر اس دعا اندر یا اللہ سب نو شفائی کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ پریشان اللہ دیاں پریشانیاں دور فرما اللہ سونیاں تنگ دستیاں دور فرما یا اللہ مکروزانوں قرض ادا کرم دی توفیق نصیب فرما یا اللہ سی تیرے گنہگار بندے سیاکار بندے خطاکار بندے مالکہ جتنی تیری ذات رحیم ہے اتنا رحم فرما یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا کرم فرما یا اللہ جتنی تیری ذات غفور و رحیم ہے اتنی مہربانیاں فرما اللہ سنیا سا سارے انو بیت اللہ دی حاضری رسیب فرما
اسا سارے انہوں مدینہ منورہ دی حاضری نصیب فرما یا اللہ جتنے میرے دوست احباب آئے نے اللہ قدم قدم تے نیکیاں عطا فرما قدم قدم تے گناہ معاف فرما قدم قدم تے درجات بلند فرما جنہ بھائیاں نے اس بزم نو سجایا اللہ دنیا میں سونی بنا تے آخرت بھی سونی بنا ربا سونیا جو منگیا عطا فرما جو نہیں منگیا ساڑی واسطے بہترے اللہ تو جاننے بن منگی عطا فرما وصلی اللہ تعالی علی آخر خلقہ محمد وعلی آلہ و اصحابہ و اہل بیتہ و ذریاتہ اجمعین.